السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیہڑا پرانا وقت گزر گیا نا، جی جی۔ اوہ وت تے آنا کوئی نہیں، اساں ویکھیا کوئی نہیں۔ اسی اس وقت نوں تہاڈیاں اکھاں نال ویکھنا چاہندے۔ جیہڑیاں اوہ میرا پتر پرانیاں گلاں نا، اوہ تاں اج لبھدیاں ہی نہیں۔ اوہ وقت اتنا چنگا کیوں ہائی؟ اس ویلے ایمان بندیاں تے آن، صبر آن۔ آہ کنک بھاویں تیری کنال بیٹھی پئی ہے، تے جتنے تائیں میراثیاں نہیں آونا یا انہاں نوں ٹوپر دانیاں دا نہیں دینا، اتنے تائیں چیندا کوئی نہ۔ اتنے بندیاں تے ایمان آ۔ ہن دا وقت کوئی نہیں۔ اس ویلے میں صرف تینوں سلام دتا نا، اس سلام دا اتنا قدر آ حد توں۔ اوہ آہندا بھئی میرا بیلی ہے، میں انہوں سلام دتا۔ تسی اس ویلے خوراک کیہو جہی کھاندے آ؟ دھمی اتنا مکھن لے لیا، ٹکر بے ہویا، اوہ دتے ماواں پچھوں لے جاونا، اوہ کھاونا، اتوں گلاس لسی دا پی لینا، دیگر تائیں پرواہ نہ رہندی پئی ہے یا نہیں۔ اسے چاہ دا پتہ ہی کوئی نہ، چاہ بن جائی ہے یا نہ۔ ایہہ تاں ہن گھر ہی تے پے گئے ہاں، خرچہ ہی سارا چاہ دا ہے۔ تے مکھن اتنے اتنے آونے، دودھ ویچن دا پتہ ہی کوئی نہیں کسے نال۔ گھٹ آپے ہویا، جس ہن ڈبیاں والے لئی ویندے نیں، تے پچھوں پیا بل پیا آندا ہے، فلان پیا ہوندا ہے، میک پراں دودھ دا گھٹ پراں کم کڈھو۔ اس ویلے تے گل ہی کائی نہ۔ تے میں ہن وی یقین کر لا، گھوڑے دے اگے لگ کے میں 9-9 میل ٹرنا۔ بڑا خراب ہے، اوہدے اتے چڑھنا گناہ ہے۔ اوہ جس ویلے کلمہ نہ جتنا تائیں پڑھے، اتنے تائیں چڑھن دی اوہدے تے لوڑ نہیں۔ گھوڑی کلمہ پڑھدا ہے یا گھوڑا کلمہ، اس گل دی نہیں سمجھ آئی، اوہ کیویں کلمہ پڑھدا؟ اوہ انج کلمہ پڑھدا ہے نا، اوہ لجاں گھتیندا گیا، نال اوہدے پاسے دے ٹردا گیا۔ بھئی لج والے دی لج ہی، بن جا، من جا۔ مڑ اگاں دعا لے لینکی تو مڑ پٹی، مڑ ٹر پیا۔ بھئی کائی نوں گل، میری برات تیرے پیراں ہیٹھ تے میں لین دے، کیوں ای میرے نال پئی کرے نی؟ مڑ ٹردا رہیا۔ جیسے نویں میل تے جاونا نا، جیہڑا اصلی ہے، اتھاں اسے ٹھڈا ساہ وی بھرنا، سجی اکھ چوں ہنج اتھے جا پینا۔ مڑ دعا لے لین چگا چڑھ جا، مڑ فقیر ہے۔ اوہ کلمہ پڑھ گیا۔ بھئی گھوڑا نہ چڑھن دتا۔ سائیاں بڑے بڑے گبھرو وڈے میتھوں۔ گھڑ گھڑ کے بہہ رہے گھوڑے نوں، جے ایں ہتھ کریے نا، تو اگوں چیوے جیویں کبوتر نہیں پڑتالی لیندا۔ ہاں۔ ایں سیون they باہر آ۔ مڑ اٹھی کے مڑ سیون they باہر۔ اوہ ہن میں لے گئے، جیسے گھوڑے دی حالات ڈٹھی، میں آکھیا جی، ایہہ تے گھوڑا تے ڈھیر چبڑیا کھڑوتا ہے، ہن اللہ ہی آئے، پر ہن بے عزتی ہے، ہن پچھاں ہٹن۔ میں کہیا، گھتو اس تے کاٹھی۔ انہاں آکھیا، کاٹھی بلا پیا گھتن نہیں دیندا، تے گھتی کہ دیوں؟ میں آکھیا، تسی لگام دیو تے کاٹھی گھتن دیسی، کی کرنا؟ میں پود وڈھ کے دتا، میں کہیا، کاٹھی تے گھتو، ہن میتھوں تو ادوں پڑاکیاں وگدیاں نہیں۔ کی دتا تساں؟ پود وڈھ ہوندا اتھے ہوٹھ نوں۔ اوہ چدے وی انچے چڈے آ کے کھلو رہندے۔ اچھا، اچھا۔ انہاں کاٹھی گھتی، بڑی زین ٹھا کے گھت لئی، جسے گھت رہے ہم تو انہاں، میں آکھیا، ڈوری میرے ول تے کرو۔ گھوڑا کہہ شے کر لیا میں۔ میں آکھیا، تسی ہن اپنا کم کرو۔ انہاں آکھیا، بابا توں بڑا بندہ تے اس گھوڑے تے مارنا۔ میں آکھیا، مریسی جے سی۔ 9 میل تے جا رہے ہم تو اس دی مڑ بھی اس نہ ٹھڈا ساہ بھریا۔ کلمے دے نیڑے ہی نہ جاوے۔ میں آکھیا، کوئی کائی نوں گل بڑیا، 9 میل آ گیا تے ایمان والا تے تھائیں ڈھہ ویندا، توں کی پیا کرے نا؟ ہاں۔ اس آکھیا، تے گل ہی کرنی، اگے ساہ ملے۔ اخیری مڑ ٹور رکھیا، اگے گیا تے کھلیڑ پیا۔ خالی جگہ۔ خالی جگہ۔ ایدوں ادوں بندے ڈٹھے ہوئے، بندہ کوئی نہیں۔ اتھے گھوڑے نے ڈوری چلائی، وگا رکھے۔ جیسے ادھا گھنٹہ ہویا نا، تے اس ویلے ٹھڈے ساہ وی بھرے، تے اکھی چوں ہنجو اتھے۔ میں آکھیا، میرے پتر، ہن کلمہ پڑھیا ای یا کوئی نہ پڑھیا؟ اس آکھیا، ہن میں پڑھ گیا۔ اس دعا لے لینگ تے اس آکھیا، میں تاں اگے چروگنا ردی کھوڑا، میں تاں ہلدا ہی نہیں۔